تشریف لاتے ہیں محمد اویس علی، محمد اویس علی، نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، محفل میلاد مصطفیٰ زندہ باد، ماشاءاللہ، صلی اللہ علیہ وسلم علیہ حبیب اللہ، میلاد منایا کر مینو رنگ لگ جا بن گے، میلاد منایا کر مینو رنگ لگ جا بن گے، گیتا تد گایا کر مینو رنگ لگ جا بن گے، لاد منایا تارا نام محمد، آنکھوں کا تارا نام محمد، دل کا اجالا نام محمد، سونا نام محمد دا، ساڈی اکھیاں دا جال رے، سونا نام نبی جی دا، ساڈی اکھیاں دا جال رے، چمے اکھیاں نوں لایا گئے کھایا کر تینو رنگ لگ جاون گے، میلاد منایا کر تینو رنگ لگ جاون گے، تکر بل دی کاری نے چرے نے زد دسیا اے، کر بل دی کاری نے چرے نے زد دسیا اے، رب نو منایا کر تینو رنگ لگ جا بن گے، میلاد منایا کر تینو رنگ لگ جا بن گے، تے پنج تن دی نسبت وچ کئی راز پوشیدہ اے، پنج تن دی نسبت وچ کئی راز پوشیدہ، حیدر لایا کے تینو رنگ لگ جا بن گے، تے چار یار دی نسبت وچ کئی راز پوشیدہ اے، نعرہ تحقیق تو لایا کے تینو رنگ لگ جا بن گے، تحقیق حق چار یار ماشاءاللہ، تحقیق تو لایا کے جا بن گے، میلاد منایا کر تینو رنگ لگ جا بن گے، سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ جزاک اللہ، جناب اب تشریف لاتے ہیں محمد انس رحمان، نعرہ